كفرت الفجر سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم میں بندہ عاصی ہوں خطا کار ہوں مولا میں بندہ عاصی ہوں خطا کار ہوں مولا لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا میں بندہ عاصی ہوں خطا کار ہوں مولا وابستہ ہے امید میری تیرے کرم سے وابستہ ہے امید میری تیرے کرم سے تیرا ہوں فقط تیرا تیرا ہوں فقط تیرا پرستار ہوں مولا تیرا ہوں فقط تیرا پرستار ہوں مولا لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا باہر کے اجالے مجھے کیا راہ سجائیں باہر کے اجالے مجھے کیا راہ دکھائیں اندر کے اندھیروں میں گرفتار ہوں مولا اندر کے اندھیروں میں گرفتار ہوں مولا لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا میں بندہ عاصی ہوں خطا کار ہوں مولا پھر تو میرے ایمان کو توانائی عطا کر پھر تو میرے ایمان کو توانائی عطا کر ہفتوں سے نہیں برسوں سے میں بیمار ہوں مولا ہفتوں نہیں برسوں سے میں بیمار ہوں مولا لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا میں بندہ عاصی ہوں خطا کار ہوں مولا
اشارہ ہو تو آسان ہو منزل، ایک تیرا اشارہ ہو تو آسان ہو منزل، ایک لہر اٹھے اور میں اس پار ہوں مولا، ایک لہر اٹھے اور میں اس پار ہوں مولا، لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا، میں بندۂ عاصی ہوں خطا کار ہوں مولا، پھر بھی تیری رحمت کا طلبگار ہوں مولا، پھر بھی تیری رحمت کا طلبگار ہوں مولا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، میری قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ اللہ دی توفیق و رحمت نال جتنا ہو سکے زیادہ تو زیادہ کثرت دے نال نیکی دا اہتمام، گناہاں تو بچن دا اہتمام، اللہ تعالیٰ نو راضی کرن دی کوشش کرو، چونکہ کوئی پتہ نہیں ایک قیمتی لمحات دوبارہ زندگی اندر ساڑے نصیب چاہن گے کہ نہیں آن گے۔ آج میں تواڈے سامنے جو بات عرض کرنا چاہنا، انتہائی توجہ نال سماعت فرماؤ۔ آج دا موضوع ہے کہاں گئی تیرے چہرے کی رونق۔ میدان محشر اندر روز قیامت اللہ دی عدالت اندر کچھ لوگ خوش نصیب چمکدے ہوئے چہریاں نال آن گے اور کچھ بد نصیب سیاہ اور بدصورت چہریاں نال آن گے۔ دعا کرو اللہ تعالیٰ سانو انہاں لوگاں شامل فرما لے جنہاں دے چہرے نور نال چمکدے ہون گے۔ آج دنیا دے کسے فنکشن وچ جانا ہوئے، دنیا دی کسے میٹنگ وچ جانا ہوئے، دنیا دے کسے پرے پنچایت دے مسئلے اندر یا عوامی سطح تے کسے بھی ایسے پلیس تے جانا ہوئے، بندہ بڑی تیاری نال اپنے آپ نو پھبا سجا کے، میری ماواں بہناں تے پھر بالخصوص اپنے آپ نو پھبا اور سجا کے 3 گھنٹے دا میک اپ کر کے اپنے چہریاں تے رونق لیا کے اسی مجلساں دی زینت بننے ہاں بھی لوگ ویکھ کے ساڈے حسن تو متاثر ہو، ساڈا چہرہ ویکھ کے لوگ محسوس کرن کہ اللہ نے بندے نو بڑا ہی خوبصورت بنایا۔ اور یہ حقیقی بات، لقد خلقنا الانسان فی احسن تقویم، اللہ نے انسان نو سونا بنایا، مگر کچھ لوگ
اپنیاں بدعمالیاں دی وجہ کر کے اپنے آپ نو کوڑا بنا لیندے نے۔ ایک صورت ظاہری صورت ہے جڑی اسی لوگاں دے سامنے پیش کرنے ہیں، ایک صورت ساڑی باطنی صورت۔ مثالہ نہیں سن دے، اچھا اے تیرا اصل چہرہ سی، آج سمجھ آئی کہ تو کس طرح دا بندہ ہے؟ لوگاں دے سامنے نمازاں پڑھنا ہے، حج اور زکاتاں، بڑا متقی اور پرہیزگار، تے اندروں تیرے کام میدان دینے کہ لوکاں دی عزتاں پامال کرنا ہے، لوکاں دے مال تے ڈاکہ مارنا ہے، اپنیاں بھیناں دا حق مار جانا ہے، اے تیرا اصل چہرہ ہے۔ سانوں تے آج پتہ لگیا، ہائے ہائے، مگر بھائی ہوئے تے دنیا دی گل ہے، یہ برداشت ہو جائے۔ 100 بندے دے سامنے توہین ہو گئی، 1000 بندے دے سامنے توہین ہو گئی، مگر انہاں بد نصیباں دا کی عالم ہوئے گا کہ پوری کائنات دے سامنے جنہاں نو ذلیل کر دیتا جائے گا۔ پوری کائنات دے لوگ جمع ہونگے، اللہ انہاں بد نصیباں دیاں شکلاں کالیاں کر دیں گے، انہاں دیاں شکلاں تبدیل کر دیتیاں جان گیاں، جسم تبدیل ہو جان۔ دعا کریا کر اللہ تعالی ذلت تو بچا کے رکھے، عزت تو ود کے بندے نو کوئی چیز پیاری نہیں، مال بھی عزت تو بہتا پیارا نہیں، بندے نو اپنی جان بھی عزت تو بہتی پیاری نہیں، بندے جانہ دے جاندے نے اپنی عزت واسطے، میری توہین نہ ہو جائے، میری انسلٹ نہ ہو جائے۔ آج تے تھے دنیا اندر تینوں کوئی کوڑا کوجا کہہ دیتے تو گاڑ پہ جانا ہے نا، اوتھے تو نظراں چکائیں گا، اپنے آپ نو چھپائیں گا، نہ نظراں چکا سکیں گا نہ اپنے آپ نو چھپا سکیں گا، تے لوگ کہیں گے کہاں گئی تیرے چہرے کی رونق، بڑا سونا بڑھ کے پھردا سی دنیا اندر، بڑے تیرے لمبے لمبے وال، تے میری ماں بہن بڑیاں خوبصورت تیریاں اداواں، تے بڑے تو جناب اپنے آپ نو سجان پھبان دے اہتمام کیتے، مگر اللہ دی عدالت اندر چہرے سیاہ کر دیتے جان گے اگر عمل اچھے نہ ہوئے۔ آؤ ذرا توجہ فرماؤ، آج میں تواڈے سامنے نا انہاں 6-7 بندیاں دی نشاندہی کر دیاں جنہاں دیاں اللہ نے شکلاں تبدیل کر دینی ہیں، جنہاں دے چہرے یا تے انجی تبدیل ہو جان گے، یا کالے سیاہ ہو جان گے، یا خون آلود ہو جان گے، تے یا اللہ اکھاں تو انیاں کر دے، ایسے بد نصیب۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو، اور جنہ بد نصیباں دا انجام ہے ان جیسے اعمال نہ کرے اجے، وگرنہ قیامت والے دن اللہ ذلیل و رسوا کر دیں گے۔ اے جڑے لک چھپ کے گناہ کردا ہے نا، قیامت والے دن اللہ نے تیرے چہرے تے ظاہر کر دینے، لوگ ویکھ کے کہن گے اچھا جی حاجی صاحب تسی بھی تہاڈا بھی یہی حال سی، مولوی صاحب لوگاں نو واز کردے سی تے تہاڈی بھی یہی صورتحال ہے۔ شکلاں لوگ پڑھ لین گے، شکلاں تو پتہ چل جائے گا اے زانی ہے، اے شرابی ہے، اے بدکار ہے، اے ظالم ہے، اے متکبر بندہ۔ اللہ اکبر۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے، اللہ رب العالمین فرماندے نے وجوہ یومئذ مسفرہ ضاحکۃ مستبشرہ ووجوہ یومئذ علیہا غبرہ ترہقها قطرہ اولئک هم الکفرۃ الفجرہ۔ اللہ تعالیٰ فرماندے نے وہ دن قیامت آن والا ہے جس دن کئیاں لوگاں دے چہرے چمک دے ہون گے، کئیاں دے لوگاں دے چہریاں تے رونقاں ہون گیاں، ضاحکۃ مستبشرہ مسکران دے چہرے،
اشاش بشاش چہرے ووجوہ یومئذ علیہا غبرا تے کئیاں لوگاں دے چہرے سیاہ کر دیتے جان گے کئیاں لوگاں دے چہریاں تے لامتاں پیاں ہون گیاں اللہ تعالیٰ انہاں دے چہرے بے نور کر دین گے اللہ فرماندے نے ترحقھا قطرا اللہ اکبر اے لوگ شرمندگی دے اندر اے لوگ رسوائی دے اندر مبتلا ہو جان گے اللہ اکبر اپنیاں حرکتاں دی وجہ کر کے اپنے گندے اعمال دی وجہ کر کے گھبراہٹ دا شکار ہون گے ٹینشن دا شکار ہون گے انہاں دے چہرے سیاہ کر دیتے جانے نے شکلاں بدل دیتیاں جان گیاں اللہ فرما دینے اولئک الکفرۃ الفجرا انہاں دے کفر دی وجہ کر کے کیونکہ کافر اور فاجر لوگ نے اللہ اکبر گندے کردار والے لوگ اللہ اکبر کلمہ پڑھن دے باوجود انہاں لوگاں نے اللہ تے اللہ دے رسول دیاں نافرمانیاں کیتیاں کلمہ بھی پڑھ دے رہے مگر اللہ تے اللہ دے رسول دا کہنا نہیں سی مندے کلمہ بھی پڑھ دے رہے گندے کماں تو بعد نہیں آئے فسق و فجور تو بعد نہیں آئے ایسے لوگاں دا انجام اللہ بیان کر رہے ہیں اللہ دے قرآن دے کو اور مقام ہے اللہ فرماندے نے یوم تب یزو وجوہ و تسود وجوہ اللہ فرماندے نے فَأَمَّا الَّذِي نَسْوَدَّتْ وُجُوهُهُمْ أَكَفَرْتُمْ بَعْدَ إِيمَانِكُمْ فَذُوقُوا الْعَذَابَ بِمَا كُنْتُمْ تَكْفُرُونَ اللہ تعالیٰ فرما دینے روز قیامت کئیاں لوگاں دے چہرے چمکدار ہون گے تے کئیاں دے چہرے سیاہ کر دیتے جان گے اللہ اکبر ایسے لوگاں دے جڑے ایمان لے آن دے بعد بھی کفر کر دے رہے اللہ اکبر ایمان لے آن دے بعد بھی نافرمانیاں کر دے رہے اللہ تعالیٰ فرما دینے انہاں واسطے عذاب ہوئے گا اللہ اکبر ہن جناب اللہ کہن گے ہن چکھو مزے اپنے کفر دے ہن چکھو مزے اپنیاں نافرمانیاں دے اللہ اکبر چہرے سیاہ ہو گئے شکلاں تبدیل ہو گئیاں ویر جی اللہ اکبر حضرات محترم ایتھے کسی بندے دے اللہ اکبر آگ لگ جائے تے چہرے دا جناب کیفیت بدل جائے تے لوگ رشتہ دینا پسند نہیں کر دے لوگ ویکھنا پسند نہیں کر دے لوگ گلاں کرن لگ جاندے نے بندے اپنے چہریاں نو چھپان لگ جاندے نے بندے اپنے چہرے نو لکا کے لوگاں دے سامنے گزر دے نے اے ویر اللہ دی عدالت دے اندر چہرہ چھپا بھی نہیں سکیں گا اللہ اکبر اللہ دی عدالت دے اندر تو اپنے جناب چہرے دی سرجری بھی نہیں کرا سکیں گا اللہ تعالیٰ انج شکلاں بدصورت بنا دین گے اللہ اکبر انہاں دیاں جڑے دنیا تے رہ کے اللہ تے اللہ دے رسول دی نافرمانی کر دے رہنے اللہ نے انہاں دی ہدایت واسطے قرآن بھی گلایا سی اللہ نے انہاں دی رشد و ہدایت واسطے اللہ اکبر میرے پیغمبر دے سینے تے وحی نازل کر کے حدیث دا سلسلہ بھی جاری کیتا سی انہاں دی رشد و ہدایت واسطے اللہ نے اپنے نبی کلا کے انہاں لوگاں دی کامیابی دا درس بھی دوایا سی اللہ دے قرآن دے خون دے باوجود بھی نبی سلطان دے آن دے باوجود بھی اللہ اکبر لوگ اپنیاں من مرضیاں دے اندر اپنے تصورات دے اندر اپنیاں خواہشات دیاں پیرویاں کرن والے اللہ تعالیٰ قیامت والے دن انہاں لوگاں دی شکلاں بگاڑ چھڑے گا سیاہ کر چھڑے گا اللہ اکبر بڑے بد نصیب لوگ جدی ماں ویکھے گی تے اکھاں تو انا نظر آئے گا ایدا باپ ویکھے گا اے اکھاں تو انا نظر آئے گا ایدے رشتہ دار ویکھن گے ایدا چہرہ جڑا سیاہ نظر آئے گا محلے دار ویکھن گے اللہ اکبر دی شکل بجو دی نظر آئے گی اللہ تعالیٰ انج شکلاں تبدیل فرما دین گے اللہ تعالیٰ دی ناراضگی انہاں لوگاں تے اترے گی اللہ اکبر ویر اپنی آخرت دی تیاری کریا کر اللہ فرماندے نے اذا السماء انفطرت و اذا الکواکب انتصرت و اذا
البحار فجرت وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ وَأَخَّرَتْ۔ اللہ فرماتے ہیں وہ دن آن والا ہے جدوں آسمان پھٹ جائے گا، ستارے چڑھ جان گے، زمین جڑی ہے نا وہ پانی دے چشمے ابالن لگ جائے گی۔ اللہ اکبر۔ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ قبراں پھٹ جان گیاں، میتاں باہر آ جان گیاں، لوگ قبراں وچوں باہر آ جان گے۔ اللہ فرماندے نے عَلِمَتْ نَفْسٌ مَّا قدمت و اخرت، ہر بندے نو سمجھ آ جائے گی میں کی کمائی کر کے آیا، میں کی آخرت واسطے لے کے آیا، میں کنے کمل کر کے آیا، کیونکہ قبراں چوں نکل دیاں ہی لوگاں دیاں شکلاں تبدیل ہو جان گیاں، قبراں چوں نکل دیاں ہی لوگانوں اللہ اکبر آخرتیاں سختیاں شروع ہو جان گیاں۔ اللہ اکبر۔ کیڑے کیڑے بد نصیب نے جنہ دیاں شکلاں وگاڑ دتیاں جان گیاں، چہریاں دیاں رونقاں اٹھا لیاں جان گیاں۔ پہلا بد نصیب اللہ اکبر، اللہ دا قرآن کہندا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي آما وقد کنت بصیرا۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر اللہ اکبر ذات محترم کچھ انج دے قبراں وچوں کڈے جان گے۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے ومن اعرض عن ذکری، جنہ لوگاں نے ساڈے ذکر تو منہ موڑ لیا، ساڈے شکر تو منہ موڑ لیا، ساڈی تسبیحات تو منہ موڑ لیا، ساڈی آیات تو منہ موڑ لیا۔ انہاں دے سامنے رب دا قرآن سی مگر اے پڑھن واسطے تیار نہیں سی ہوندے، انہاں دے سامنے رب دا قرآن سی ایتاں پڑھیاں جاندیاں پر انکار کر دیا کر دے۔ اللہ دے شکر دے جملے نہ بول دے، نہ شکری دے جملے بول دے، اللہ تعالیٰ دی تعریف دے جملے نہ بول دے، بلکہ شکوے تے گلے کر دے نظر آندے۔ سارا دن گالیاں تے فسق و فجور والے کام تے کر لیں دے، مگر اللہ دے ذکر دے قریب نہ آندے۔ اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا۔ پہلی سزا اللہ دنیا تے انہاں نوں دین گے، اللہ انہاں دی معیشت برباد کر دین گے، اللہ انہاں دا رزق تنگ کر دین گے۔ فیصلہ بادیا آج معیشت دے رونے روندے پے ہو، آج دنیا دے اندر جناب منگتے بن کے پوری دنیا تو منگ دے پھر دے جے۔ اللہ دیو بندیو معیشت تباہ ہوئی تیریاں نافرمانیاں دی وجہ کر کے، تو اللہ دا ذکر چھڑیا، اللہ تعالی نے تیری معیشت تباہ کر دیتی۔ اللہ اکبر۔ ایتھے ہی بس نہیں، اللہ تعالیٰ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى۔ فرمایا قیامت والے دن ایسے لوگ جنہوں قبراں وچوں باہر آن گے، اللہ انہاں نوں اکھاں تو انیاں کر دین گے۔ اللہ اکبر۔ اکھاں ہی نہیں ہون گیاں، شکلاں بگڑ گئیاں، اللہ اکبر بے نور کر دیتے گئے، تے اے روئے گا چلائے گا چیخاں مارے گا اللہ سونیا مینوں تے دنیا دی زینتاں نظر آندیاں سن، میں تے اپنی زندگی دے اندر بڑے عیش و آرام تکے، بڑی زیب و زینت نوں ویکھیا، اللہ میریاں تے موٹیاں موٹیاں تے سونیاں سونیاں اکھاں، سونیاں سونیاں پلکاں تے بڑے خوبصورت میرے انداز سن۔ اللہ جی میں دنیا دیاں رنگینیاں ویندا رہیا، اللہ جی اج مینوں نظر نہیں پیا آندا، اللہ جی مینوں اج پتہ نہیں لگ رہا۔ اللہ اکبر۔ فیصلہ بادیو ذرا اندازہ کرو نا اس بندے دا جیڑے بندے نو قیامت والے دن قبر وچوں باہر کڈیا ہے، اونوں پتہ ہی کوئی نہیں جانا کڑے پاسے، اونوں پتہ ہی نہیں لگ رہا۔ اللہ اکبر۔ ٹھڈے کھاندا پیا ہے، تکے کھاندا پیا ہے۔ اللہ اکبر۔ ذات محترم نور اللہ تعالی نے کھو دیا کھاندا، اکھاں تو نبی نہ ہو گیا ہے ظالم جیڑا بندہ اللہ دے ذکر تو موڑدا سی، کہے گا قال رب لما حشرتنی آما، اللہ مینوں تے نظر آندا سی، میری آنکھاں تے بالکل ٹھیک سی، وقد کنت بصیرا۔ اللہ فرمان گے
اج اساں تیری بصیرت کھو لئی، اج تیریاں اکھاں دا نور اسی کھو لیا ہے۔ اللہ اکبر، اج نظر نہیں آئے گا، تکے کھائیں گا، ٹھڈے کھائیں گا، اللہ اکبر ذلیل ہو جائیں گا۔ لوگ ویکھن گے یار اے کدھر جاندا ہے، اینوں سمجھ ہی نہیں آ رہی، اینوں پتہ ہی نہیں لگ رہا، اکھاں دا نور ہی کوئی نہیں، ذلیل ہو گیا، لوکاں دے سامنے رسوا کر دیتا گیا ہے۔ ویر اللہ دیا بندیا، رب تینوں مینوں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے، ٹائم کڈیا کر اللہ دی عبادت واسطے، ٹائم نکالیا کر اللہ تعالیٰ دے ذکر واسطے، بہندہ اٹھدا اللہ دے ذکر نال زبان نو تر رکھیا کر، اللہ دے ذکر تو منہ نہ موڑی، نہیں تے تیری شکل تبدیل ہو جائے گی، تیری آنکھاں تو تینوں انا کر دیتا جائے گا۔ اللہ اکبر، میدان محشر اندر رسوائی دا سامنا کرنا پہ جائے گا۔ اج ایتھے بندے نو جناب اکھاں دا تھوڑا جا مسئلہ بن جائے نا تے بندہ جناب روندا ہے، بندہ چلاندا ہے، مینوں مسئلہ بن گیا، مینوں نظر نہیں آندا، امی جی میرا علاج کراؤ، ابو جی کچھ کر لو، میری آنکھاں گئیاں، میری بینائی ختم ہو گئی، اوتھے چلائے گا، امی بھی کم نہیں آئے گی تے بابا بھی کم نہیں آئے گا۔ اللہ اکبر، میرے مسلمان بھائیو، پہلا بد نصیب جنہوں اکھاں تو انیاں کر دیتا جائے گا، اکھاں تو انیاں کر دیتا جائے گا، تے دوسرا بد نصیب آقا فرماندے نے کئی بندے قبر چوں اس حال اندر نکالے جان گے، سال اندر اللہ اکبر انہاں دے منہ انساناں ورگے ہون گے تے انہاں دے جڑے تاڑ نے وہ ایک چھوٹی چونٹی ورگے ہون گے، جویں کوئی جناب کیڑی ہوندی ہے، چونٹی ہوندی ہے، انہاں دے وجود انج کر دتے جان گے، لوکاں دے پیراں تھلے مسلے جا رہے نے، لوکاں دیاں جُتیاں تھلے ذلیل ہون گے، لوکاں دے پیراں دے تھلے اللہ اکبر ذات محترم ذلیل ہو رہے نے، ویکھن گے یار میرا چہرہ ٹھیک ہے، میرے وجود نو کی ہو گیا، میرے بدن نو کی ہو گیا، میں تے 6 فٹ دا تگڑا جوان سی، میں تے 6.5 فٹ دا جناب 5.5 فٹ قد رکھن والا جوان سی، میں تے جناب لوگاں نال زور ازمائیاں کردا، میں تے بندے نو بندہ نہیں سی جاندا۔ اللہ اکبر، اللہ تعالی نے چونٹی جنہ وجود بنا دیتا، اے پتہ ہے کون بد نصیب ہے؟ متکبر انسان ہے، تکبر کرنے والا، غرور کرنے والا، جڑا آندا سی اے بندیاں دی کیڑی گل ہے، اے ساڈے واسطے کیڑے مکوڑے نے، غریباں دی کیڑی حیثیت ہے، انہاں دی کوئی قدر نہیں، انسانیت دا خیال نہیں سی کردا، انساناں نو جانوراں تو بدتر جانیاں کردا سی۔ اللہ اکبر، ایسا بد نصیب متکبر انسان، ویر تکبر نہ کریا کر، غرور نہ کریا کر، بڑے بڑے متکبر اللہ اکبر اللہ نے مٹی وچ ملا دیتے نہیں، بڑے بڑے گزر گئے جڑے کہندے سی سورج ساڈی پچھانی وچوں نکلدا ہے، اللہ دی قسم حج قبراں دے نشان وی لوکاں نوں یاد کوئی نہیں، بڑے بڑے سکندر گزر گئے، بڑے بڑے راجے گزر گئے، اللہ اکبر، او جناب قوم آتے قوم سمود دے واقعات پڑھ کے ویکھو نا، ایڈے ایڈے کھجوراں دے تنیاں جڈے انہاں دے قد ہوندے سن، مگر اللہ تعالیٰ فرماندے نے جدوں ساڈیاں نافرمانیاں تو بعد نہ آئے تے پھر جدوں اسی سٹیا پئے سن جویں کھجوراں دے تنے ڈگے پے ہوندے نے، کوئی حال نہیں سی انہاں لوکاں دا۔ تکبر میرے رب دی چادر ہے، اللہ دی چادر نو ہاتھ نہ پایا کر، جنہیں رب دی چادر نو ہاتھ پایا وہ ذلیل ہو گیا، جنہیں رب دی چادر نو ہاتھ پایا وہ ماریا گیا۔ اوے کوئی تیرے صافے نو تیری چادر نو ہاتھ پائے تے تو کہنا میں بندہ مار سٹاں، میری پگڑی نو ہاتھ پایا ہی تے جڑا رب دی چادر نو ہاتھ پا لے۔ تکبر میرے رب دی چادر ہے، جنہیں تکبر کیتا انہیں اللہ دی چادر نو ہاتھ پا لے، تے جنہیں رب دی چادر نو ہاتھ پا، اللہ نال کسے دا کی مقابلہ ہے؟ اللہ نال کسے دا کی مقابلہ ہے؟ تکبر نہ کریا کر، غرور نہ کریا کر، متکبر بندے دا اللہ تعالیٰ وجود چونٹی جنہ بنا، اے روئے گا، چلائے گا، چیخا مارے گا، اللہ جی میں تے ایڈا کڑیل جوان سی کی بن گیا؟ اللہ فرمان گے تو میرے بندیاں نو بندہ ہی نہیں سی سمجھدا، تو غریباں نو جناب انسان ہی نہیں سی سمجھدا، میں تینوں پراڈو کی دیتی تو تے نواب ہی بن گیا، میں تینوں کوٹھی کی دیتی تو تے آکھیا میں سرتاج بن گیا۔ اللہ اکبر، اے فرعون ورگے جناب طبیعت دے جڑے لوگ نے بندیاں نو بندہ نہیں جان دے، اوے تو مینوں جاندا نہیں، نکی نکی گل تے تو مینوں جان، تو بھی تو درندہ ہے کوئی بھی تینوں جاندا ہی کوئی نہیں، انساناں نو تو لوگ جان دے۔
اللہ اکبر متکبر بندے نو اللہ لوگاں دے سامنے ذلیل کرے گا۔ یار کڈی عجیب گل ہے، ایتھے تکبر کردا ہے، ایتھے بندے نو بندہ نہیں سمجھدا، جنوں مرضی تھپڑ مار لیا، جنوں مرضی گالاں کڈ لیاں، جنوں مرضی تکا مار کے ٹر گیا، جدے تے مرضی ظلم کر لیا، اللہ تعالیٰ اینو چونٹی جنہ وجود دین گے او غریب دے پیراں تھلے مسلیا جا رہا ہوئے گا۔ اللہ پھر پوچھن گے ہاں بھائی بندے نو بندہ نہیں سی جاندا، انسانیت دی قدر نہیں سی تیرے دل اندر، آج روڑے نہ دے پیرا تھلے میں تنوں ذلیل کراں گا میدان معاشر اندر۔ اللہ اکبر متکبر بندے دا یاد ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ویر تکبر اندر آ کے دولت دے نشے اندر آ کے لوگاں تے ظلم نہ کریا کر، زیادتی نہ کریا کر۔ آقا فرماندے نے جنہیں دنیا تے ایک ظلم کیتا اللہ تعالیٰ قیامت والے دن انہوں ظلمات دے اندھیرے چ جناب دھکیل دین گے۔ اللہ اکبر چہرہ سیاہ ہو جائے گا تے اندھیریاں ہی اندھیریاں اندر انہوں کوئی شے ہی نظر نہیں آئے گی، تاریکیاں دے اندر گھیریا جائے گا۔ اور حدیث پاک چاہتا ہے انہاں متکبر لوگانوں جنہاں دے وجود چونٹیاں جیسے ہون گے اللہ کسیٹ کے انہوں فرشتیاں دے ذریعے جہنم دے قید خانے میں پا دین گے۔ قید خانے دے اندر جہنم دے قید خانے دے اندر وہ ایسا قید خانہ ہے جدے اندر انہاں لوگانوں جہنم دے جتنے لوگ نے انہاں دا نچڑن والا خون پسینہ پہ کچلو انہاں لوگانوں گرم کر کر کے پیایا جائے گا۔ اور تکبر کرنے والیا آج غریب بندے دے نال کھانا گوارا نہیں کردا، آج غریب بندے نال سلام لینا گوارا نہیں کردا۔ اللہ تعالیٰ نے جہنم دے گندے لوگاں دا کچلو تیرے منہ وچ پا دینا ہے تے اللہ نے پوچھنا ہے بڑا تینوں تکبر سی، بڑا تینوں غرور سی، بڑی تینوں جناب حماقت سی، زمین تے قدم مار مار کے رکھدا سی۔ اللہ اکبر کہ میرے وڈا میرے جڈا چودھری کوئی نہیں، میرے جڈا نواب کوئی نہیں۔ فرعون نو یو گھمنڈ سن، آندا سی انا ربکم الاعلی، میں تہاڈا رب پالن والا، میرے تو وڈا کیڑا چودھری۔ نمرود نو یہی گھمنڈ سی کہ میرے تو وڈا دولتاں والا کوئی نہیں، شہرتاں والا کوئی نہیں۔ اللہ نے دنیا چ بھی ذلیل کیتا، اللہ آخرت چ بھی ذلیل فرما دین گے۔ لہذا ویر تکبر نہ کریا کر، تکبر نہ کریا کر۔ تیسرا بد نصیب جدا چہرہ سیاہ کر دیتا جائے گا، جنہاں دیاں شکلاں بے نور ہو جان گیاں، کہاں گئی تیرے چہرے کی رونق۔ آقا فرماندے نے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نے بیان کیتا، فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان لگے میری امت میرے سامنے ہوئے گی، میں اپنی امت نو پہچاناں گا۔ تے آقا علیہ السلام نو صحابی کہندا سونےو تسی امت نو کیویں پہچانو گے؟ اتنی خلقت ہوئے گی بابا جی آدم علیہ السلام تو لے کے قیامت تک جنہیں لوگ آنے نے، تسی اپنے امتیاں نو کیویں پہچانو گے؟ آقا فرماندے نے میرے امتیاں دے وضو والے اعضاء جڑے نے وہ چمکدے ہون، چہرے روشن ہون گے، نور ہوئے گا۔ یہ تو کی معلوم ہوتا ہے نمازیاں دے چہرے چمکن گے تے جڑے بے نماز نہیں انہاں دے چہرے کالے ہون گے، بد صورت ہون گے بے نماز اللہ دی عدالت اندر۔ آج بیٹھا رہنا دکان تے رب دی عدالت چ نہیں ہوندا، اللہ تعالیٰ دے گھر نہیں ہوندا سجدہ کرنے واسطے، اوتھے اللہ دی عدالت اندر اللہ تعالیٰ حکم دین گے سجدے دا تے جڑے کردے نے سجدے سجدے کرن گے۔ جڑا بے نماز ہے اللہ دی بارگاہ سجدہ نہیں کردا، اللہ ان دی کمر میں ایک تختے دی مانند بنا دین گے، چکن دی کوشش کرے گا گر جائے گا پر سجدہ نہیں کر سکے گا۔ اللہ ذلیل کر دین گے لوگاں دے سامنے۔ اللہ اکبر بے نماز بندیاں دے چہرے کالے ہونے جے، بے نماز جڑے بندے نے انہاں دے چہرے سیاہ ہون گے، رونقاں نہیں ہون گیاں، خوشیاں نہیں ہون گیاں، انہاں دے رنگ اڈے ہون گے، انہاں دے رنگ حضرات محترم سیاہ کیتے ہون گے، انج لگے گا جویں رات دیاں کالیاں سیاہیاں کٹ کٹ کے انہاں دے چہریاں تے پا دتیاں گئیاں نے۔ ویر نماز پڑھیا کر، نماز پڑھیا کر، میرے پیغمبر فرماندے نے نماز نور ہے، جڑا بندہ نمازی نماز دے واسطے نور بن جائے گی، برہان بن جائے گی، اللہ اکبر کامیابی دا سامان بن جائے گی۔ تے جڑا بے نماز بندہ
آندا ہے ہوندا انجام اللہ فرعون نال کر دین گے، حمان تے شداد نال کر دین گے، نمرود نال کر دین گے، ابو جہل دے نال کر دین گے۔ اللہ اکبر ویر نمازاں پڑھیا کر، نمازاں پڑھیا کر، بے نماز بندہ مسلمان نہیں ہوندا، بے نماز بندہ منافق ہے، بے نماز بندہ کافر ہے تے بے نماز بندہ مشرک ہے۔ نماز نہ پڑھی نا تے اللہ دی عدالت ذلیل کر دیتا جائے گا۔ نمازاں پڑھیا کر، نمازاں پڑھیا کر۔ اللہ اکبر۔ آ ہن رب دے در تے کر لیا کرو ٹھیک یار، بولن ہی نہیں دے رہے۔ آ ہن رب دے در تے سر نوں جھکا، پچھے کم نہیں آنی تیری التجا۔ آ ہن رب اوتھے کرے گا کوشش سجدہ کرن دی، پر اللہ نہیں کرن دے گا۔ کمر شریعہ پا دیتا جائے گا، تخت بنا دیتی جائے گی، سجدہ نہیں کر سکے، رسوا ہو جائے گا لوگاں دے سامنے۔ تو ایڈا بد نصیب ہے، اللہ تینوں سجدے دی بھی جناب طاقت نہیں دیتی، اللہ تینوں سجدے دی توفیق نہیں دیتی۔ میرے بھائیو، اے جڑا ابلیس بے ایمان شیطان ہے، انہوں کانا کہندے ہو، انہوں دجال کہندے ہو، انہوں لامتی کہندے ہو، انہوں جہنمی کہندے ہو، کیوں کادے لئی کہندے ہو؟ انہیں ایک سجدے تو انکار کیتا سی، ایک سجدے تو۔ آپاں دن کنے سجدے ضائع کرنے ہیں؟ اور جڑا ایک سجدہ رب دے کہن تے نہ کرے، اللہ انہوں ابلیس بنا چھڑے، تے جڑا روزانہ 5 نمازاں ترک کر دے۔ اللہ اکبر۔ حضرات محترم، سجدے کرنے نے اللہ دی بارگاہ نمازی بن جو، بے نماز بندے دا انجام بڑا پیڑا ہونا جے۔ آ ہن رب دے در تے سر نوں جھکا، پچھے کم نہیں آنی تیری التجا۔ آ ہن رب دے در تے۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا چوتھا بد نصیب جنہوں میرے نبی نے جدے بارے میں انہی شکل بدل دیتی جائے گی، خون لود چہرے۔ آقا فرماندے نے میں خواب ویکھیا، رات نو مینوں فرشتے لے کے گئے، ایک بڑی اچھی چوٹی ہے، میں کہا میرے کو نہیں چڑھی جانی، فرشتے کہندے نے اسی تہاڈی مدد کرنے، لے کے چلے گئے۔ آقا فرماندے نے میں لوگاں دی چیخو پکار دیاں آوازاں سنی، لوگ چیخ رہے نے، چلا رہے نے۔ میں کہا جبرائیل کون بد نصیب نے؟ اللہ دے نبی ہے جہنمی لوگاں دی چیخو پکار، جہنم وچ لوگ چلا رہے ہیں۔ آقا فرماندے نے میں کچھ لوگاں نوں ویکھیا الٹے لٹکے نے، الٹے، انہاں دیاں براشاں چیریاں ہویاں تے چہرے خون نال آلود، خون نال بھرے ہوئے، رونقاں گئیاں ہویاں تے چہرے خون نال بھرے ہوئے۔ میں کہا جبرائیل ایک کڑے بد نصیب نے؟ اللہ دے نبی ہے وہ نے جڑے روزہ رکھ کے روزہ توڑ دیندے سن، روزہ فجر ویلے رکھ لیندے سن تے پھر بعد دے اندر افطاری تو پہلے ہی توڑ دیندے سن، ضائع کر دیندے سن۔ اللہ تعالیٰ نے انہوں سزا دیتی ہے، انہوں سزا دیتی ہے، قیامت والے دن اے جو الٹے لٹکے ہونگے، الٹے لٹکے ہونگے، اے جڑیاں واشاں چیریاں ہونگیاں، خون دے فوارے چل رہے ہونگے تے چہرہ خون نال بھریا ہوئے گا۔ اللہ اکبر۔ لوگ پوچھن گے کہاں گئی تیرے چہرے کی رونق؟ بڑا سونا بن کے ٹردا سی، بڑا جناب حسین و جمیل بن کے ٹردا سی، اج دسنا کی تیری کیفیت بن گئی؟ آج کیوں تیرا یہ حال ہو گیا؟ میں روزہ رکھ کے روزہ توڑ دینا سی، ویر روزہ رکھ کے روزہ نہ توڑیا کر۔ ایک تے نہ بندہ بیمار ہو جائے یا بندہ سفر جائے، طبیعت بندے دی خراب ہو جائے، بیمار ہو گیا نا بندہ، اچانک کوئی مسئلہ بن گیا ہے، انہوں خطرہ ہے کہ جب میڈیسن نہ لئی، علاج نہ کرایا تو بندے دی ڈیتھ ہو سکتی ہے، تو پھر جائز ہے کہ وہ بندہ روزہ افطار کر دے تو اے روزے دی گنتی بعد پوری کر لے، جائز۔ بعد مولوی یہ بھی کہ نہیں مردہ مر جائے روزہ نہیں توڑنا، یہ بھی مسئلہ نہیں ہے، اسلام آسانی دا نام، جان بوجھ کے نہیں توڑنا۔ سفر لمبا، پریشانی بن گئی، نہیں روزہ تگیا جا رہا، طبیعت خراب ہو رہی، نہیں ڈال روزہ افطار کر دے۔
رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ثابت ہے، آپ نے خود سفر وچ روزہ افطار کیتا ہے، امت واسطے آسانی، لیکن جان بوجھ کے توڑنا، اندر وڑ کے چیزاں کھا لینا، باہر لوگوں نوں وکھانا میرا روزہ ہے، اللہ تعالیٰ ایسے بندے نے نفرت کر دینا۔ روزہ اتنا بڑا عمل ہے یار، نبی پاک نے فرمایا جنہیں ایک نفلی روزہ اللہ دی رضا واسطے رکھے، نفلی روزہ 70 سال دی مسافرت جتنا اللہ انہوں جہنم دی آگ تو دور کر دے گا۔ روزہ کئی چنگے پلے نوجوان روزہ نہیں رکھتے، روزہ رکھیا کرو بھائیو، اے مقدرہ نال مہینہ لبدا جے دوبارہ پتہ نہیں لبنا ہے نہیں لبنا۔ اللہ اکبر حضرات محترم، پنجواں بد نصیب جنہاں چہرہ بدل دیتا جائے گا، جنہاں چہرے دیاں رونقاں مک جان گیاں۔ آقا فرماندے نے بلا ضرورت لوگاں کو سوال کرنے والا بندہ، شرعی مجبوری بھی کوئی نہیں، کوئی ایویں پریشانی بھی کوئی نہیں، منگن تے ہاتھ بنے ایویں مینوں دیو جی، اتھوں منگیا اتھوں منگیا اتھوں منگیا بس منگی، کئی ویندے نہیں موٹے ٹٹے بہانے بنا کے جھوٹیاں پٹیاں لپیٹ کے جھوٹے لنگڑے بن کے صرف جی محنت نہ کرنی پے منگن تے کم۔ اور میں حیران ہو گیا، پچھلے دنوں ایک آبادی چ میرا بیان سی، اتھے بیٹھے، اتھے ایک فقیر صاحب آ گئے، ایڈا لال سرخ رنگ تے 30-35 سال دا جوان کڑیل موٹا ٹٹا تے منگی جاندے، میں تسی منگدے ہو جی کی گل ہے؟ کہندے جی ساڈا خاندانی پیشہ ہے۔ اچھا کاروبار نہیں کاروبار؟ وہ بندہ نال دا کہندا انہوں نے شہر اپنی کوٹھیاں بنائیاں، کاروبار نے اچھے 1 to 5 موٹر سائیکل تے آیا منگن واسطے، تے میں کہ یہ کی طریقہ ہے؟ کہندے جی اسی اپنی اوقات نہیں بھولدے، ساڈے وڈے منگدے سن اسی بھی منگنے۔ صحیح ہے، محبوب فرماندے نے بلا ضرورت شرعی مجبوری لوگاں دے سامنے سوال کرنا والا اللہ دی عدالت چاہے گا، اندے چہرے دا گوشت اڑا دیتا جائے گا، ٹانچہ ہی ٹانچہ ہوئے گا، کوئی بوٹی اندے چہرے تے نہیں ہوگی، ٹانچے نو ویکھ کے لوگ کی کہن گے تینوں؟ منگن تے ہاتھ بن لے آئی، جاننا ہے محنت مزدوری کر کے رزق حلال کمان والا اللہ فرماندے نے میرا دوست ہے، میرا ولی ہے وہ بندہ جڑا محنت مزدوری کر کے اپنے واسطے رزق حلال کماندا ہے، منگدا پھردا ہے کدی اوتھوں کدی اوتھوں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ بلا ضرورت لوگاں کو سوال کردا ہے اللہ اندے تے فقیری نو مسلط کر دیندے بھی تو منگنا ہے تے منگیں گا ہی ساری زندگی، پھر تینوں کچھ نہیں اسی دینا، کر لوگاں دے سامنے سوال، منگیا نہ کر، سوال بلا ضرورت نہ لوگاں کی عزت ہے اس بندے دی، چنگا پلا جوان ہو کے لوگاں دے سامنے ہاتھ پھیلاندا پھردا۔ کئی بندیاں نے عادت بنائی ہے جھوٹ بولن گے، مسئلہ چاہ کے بھی جھوٹ بولن گے، فلاں جی مسئلہ فلاں جی مسئلہ، جھوٹ بول کے پیسے کما۔ محبوب فرماندے نے جنہیں بغیر شرعی مجبوری دے لوگاں سامنے سوال کردا ہے انجے جویں اگ دے انگارے ہاتھ وچ پھڑ رہا ہے، اگ دے انگارے۔ ہن فرمایا تواڈے واسطے تسی سوچو تسی تھوڑے انگارے پھڑنے نہیں یا بہتے پھڑنے، لوگاں کو سوال کرنا اگ دا انگارہ پکڑن دے مترادف۔ اور نبی پاک نے فرمایا جڑا بندہ مینوں ضمانت دے دے نا کہ میں بغیر شرعی مجبوری کسے کو سوال نہیں کروں گا، میں محمد انہوں جنت دی ضمانت دینا صلی اللہ علیہ وسلم۔ صبر بھی کس چیز دا نا، پیسے کمان واسطے دولتاں کٹھیاں کرنے واسطے منگدا پھرنا ہے لوگاں کو۔ اللہ اکبر۔ 6واں بد نصیب اللہ رب العالمین جڑے بندے دی شکل تبدیل کر دیں گے، جنہوں بد صورت بنا دیتا جائے گا۔ آقا فرماندے معراج دی رات میں اکھاں نال ویکھیا کچھ لوگاں دے ناخن تانبے دے بنے ہوئے سن تے اپنے ہی چہرے نوں نوچ نوچ کے کھا رہے سن، تانبے دے ناخناں نال اپنے چہرے نوچ دے سن، جسم نوں پٹ دے سن تے کھا جاندے سن۔ میں پوچھیا جبرائیل اے کون بد نصیب نے؟ مینوں دس۔ واہ سونیا اتنی فکر امت دی میرے پیغمبر نوں۔ حضور فرماندے نے میں پوچھیا جبرائیل کولوں تاکہ میں اپنی امت نوں دساں میری امت تے عذاب نہ آئے، میری امت نوں اے رسوائی نہ ویکھنی پے جائے، میری امت تے ذلت نہ آ جائے۔ کتنا رحیم نبی ہے، کڈا کریم نبی،
جبرائیل دس نہ کون بد نصیب نے؟ اللہ دے نبی جی اے تواڈی امت دے او لوگ نے جڑے غیبتاں کریا کردے سے، جتھے بیٹھے دوسرے دی غیبت چغلی۔ غیبت پتہ ہے کینوں کہندے نے؟ کسی دی غیر موجودگی ایسی گل کرنا جڑی وہ سن کے نا پسند کرے۔ ایک صحابی کہندا اللہ دے نبی جی وہ گل اندر پائی جاندی ہوے وہ عیب پایا جاندہ تو پھر تو اسی دس سکنے۔ آپ نے فرمایا غیبت کینوں کہندے نے؟ جے اگر اندر چو گل ہے ہی نہیں تو پھر تو انظام ہو گیا، پھر تو اندر تے بہتان بنے ہیں تسی۔ غیبت اینوں ہی کہندے نے او دے کوئی عیب پایا جاندہ ہے تو دوسرے لوگاں نوں آ کے دسنا ہے۔ ہاں اگر او دا او عیب لوگاں واسطے ظلم دا نشانہ ہے، او لوگاں تے زیادتی کردا ہے یا وہ کسے تے زیادتی کرن دا ارادہ رکھدا ہے تے تینوں پتہ لگا ہے، پھر تو اپنے مسلمان بھائی دی خیر خواہی کر سکنا بھی بھائی فلاں تو بچ جائیں۔ مگرنہ ویسے ہی ایتھے ساڈے حالات اللہ معاف کرے، اسی جس امام پیچھے نماز پڑھیے سلام پھر کے مولوی صاحب گھر جان گے، پیچھے جماعتی کہن گے اج ویکھے مولوی دے کپڑے، ویکھیا ہی پتہ لگیا ہی مولوی نویں گڈی لے لئی، پتہ نہیں کی کری جاندے نے، کتھوں کمائی جاندے نے، کتھوں آئی جاندے نے۔ سکے پراواں دیاں غیبتاں، میرے قرآن کہندا ہے جنہیں کسے مسلمان دی غیبت کیتی انجے جویں اپنے سکے بھائی دا مردار گوشت کھادا ہے انہیں۔ ایک روایت چاہتا ہے جہنم اندر لوگاں دے سامنے گندا بدبودار مردار بھائیاں دا گوشت رکھیا جائے گا، تو وہ کہن گے اللہ جی اسی پراواں دے گوشت کیویں کھائیے؟ اللہ فرمان گے دنیا تے بڑے کھاندے سی پراواں دیاں غیبتاں کر کے، انجی ہے جویں سکے پرا دا مردہ دا تو گوشت کھاندا پیا کچا، انجے مسلمان بندے دی غیبت کرنا۔ اے حق ہے مسلمان دا کہ مسلمان دی عزت پہ ڈاکہ نہ مار، لوگاں نوں بد زن کر رہے ہو دے تو اے انج دا جے، تانوں نہیں پتہ مینوں پتہ ہے، اعمال برباد کری جانا ہے۔ نفرتاں دا چور دروازہ جے، انہاں گلاں تو نفرتاں پیدا ہوندیاں، انہوں پتہ لگ گیا تے بس نفرت پہ گئی۔ بھائی میں تیرے نال ایڈا پیار کرنا، میں تیرا ادب حیا کرنا تے تو میرے بارے انج دیاں گلاں لوکاں نوں کرنا ہے۔ اللہ اکبر۔ ستواں بد نصیب جی دی اللہ شکل بدل دین گے میدان محشر۔ حدیث صحیح بخاری ہے، ستواں بد نصیب جے اللہ دی ذات نال شرک کرن والا، اللہ نال غیراں نوں شریک ٹھہراندا ہے، کسے نوں داتا، کسے نوں دستگیر، کسے نوں غوث اعظم، کسے نوں لاجپال، کسے نوں گنج بخش، کسے نوں غریب نواز مند ہے۔ اللہ تعالیٰ دی ذات نال شرک کرنے والا بندہ، یاد رکھو اللہ ذات دے اعتبار نال بھی کلا ہے، اللہ صفات دے اعتبار نال بھی کلا ہے، تے عبادت دا حقدار بھی اللہ کلا ہے، اللہ دا کوئی شریک نہیں۔ آج ایک گل سمجھ نہیں اسی نہیں مندے لات، اسی انہوں نے وہ تے بتاں دیاں گلاں نے، سانوں اصل وچ بس وسیلہ ہے انہاں دا، اللہ ساڈی سندا نہیں، انہاں دی موڑدا نہیں۔ اللہ دی قسم فیصلہ بادیو مشرکین مکہ دا بھی یہی عقیدہ سی، اللہ ساڈی سندا نہیں، انہاں دی موڑدا نہیں۔ جاؤ دنیا دے علماء کول پوچھو انہاں دا عقیدہ، وہ بھی کہندے سن زمین آسمان بنان والا اللہ ہے، روزیاں دین والا اللہ ہے، مگر وہ کہندے سن لات لے کے دیندا ہے، منات عزت لے کے دیندا ہے، اے حبل تے ود تے سوات تے یعوق تے نصر انہاں دے ذریعے اللہ دیندا ہے، ویسے اللہ نہیں دیندا۔ اللہ کہندا وقال ربکم ادعونی استجب لکم، میرے بندے تم میرے کول مانگ میں دیاں گا، یہ آندا نہیں سانوں نہیں دیندا۔ کڈا بد نصیب بندہ ہے اللہ دی ذات نال شرک اتنا بڑا گناہ ہے، شرک کرنے والا نبی دا باپ بھی ہویا اللہ نے معاف نہیں کرنا، نبی دا پتر بھی ہوئے اللہ معاف نہیں کرنا۔ صحیح بخاری دی حدیث ہے، محبوب فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام دا باپ، اللہ دے نبی ابراہیم اپنے باپ نو کہندے سن یا اباتی لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا، ابو جی اے جڑے بتاں نوں پوج دے جے، اے جنہاں دی پوجا پاٹ کر دے جے کچھ نہیں کر سکتے،
مان لو میری گل. باپ کہندا سی جا میرے گھروں نکل جا, مار چھڈاں گا تینوں جے میرے بتاں دی نفی کیتی. قیامت والے دن نبی ابراہیم علیہ السلام اللہ دی عدالت چاہن گے تے باپ کہے گا انج غرد لود ہویا ہویا حالوں بے حال ہویا ہویا, کہے گا پتر ابراہیم مینوں بڑا ڈر لگدا ہے, اللہ واسطے ایک وار مینوں بچا لے, کدی تیری نافرمانی نہیں کراں گا, ایک وار رب کولوں بچا لے. نبی ابراہیم علیہ السلام اللہ نو رو کے کہن گے اللہ تہاڈا میرے نال وعدہ ہے کہ مینوں میدان محشر وچ رسوا نہیں کرو گے. اللہ جے میرے باپ نو ذلیل کر دیتا گیا تے اس تو وڈی رسوائی کیڑی. اللہ فرماندے نے ابراہیم ساڈا کافراں نال کوئی وعدہ نہیں, مشرکاں واسطے جہنم کوئی وعدہ نہیں, مشرکاں واسطے تینوں رسوا نہیں کران گے, انہیں ساڈے نال شرک کیتا ہے. اس نبی دی گل کر رہے ہیں جڑا اللہ واسطے چیخا نمرود چھال مار گیا, اپنے بیٹے دی گردن تے چھری چلان والا نبی, سکا باپ ہے, سکا باپ مشرک. اللہ تعالیٰ فرمان گے ابراہیم نظراں جھکا. ابراہیم علیہ السلام نظراں جھکان گے, انہاں دے باپ نو ایک بجو دی شکل بنا دیتا جائے گا, بجو بنا دیتا جائے گا اور گندا غردلود بنا دیتا جائے گا. ابراہیم علیہ السلام ویکھن گے انہاں دے سامنے انہاں دی لتاں تو کسیٹ کے انہاں دے باپ نو جہنم دا بالن بنا دیتا جائے گا. ایسے بد نصیب بندے جنہاں نو اللہ دی عدالت وچ بد صورت کر دیتا جانا, شکلاں تبدیل ہو جان گی. اللہ دا واسطہ ہے میرے بھائیو, او کام کرو کہ چہریاں تے نور آ جاون, قیامت والے دن چہرے چمک دے ہومن. نہیں تا اللہ دی عدالت اندر سارے لوگوں دے سامنے رسوا کیتا جائے گا. کی حال ہوئے گا جدے چہرے تے گوشت ہی نہیں ہوئے گا, کی حال ہوئے گا جدا چہرہ خون نال بھریا ہوئے گا, ماچھاں چیریاں ہون گیاں. کی حال ہوئے گا بندہ اکھاں تو انا آئے گا, چونٹی دا بدن لے کے آئے گا اور بجو دی شکل اختیار کر جائے گا. اللہ اکبر ویرو, اللہ تو ڈر جاؤ اور ایسے عمل نہ کرو مگر نہ میدان محشر دی رسوائی تہاڈا مقدر بن جائے گی. اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سانو اس ذلت اور اس رسوائی کو بچا لین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.